اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سب دوستاں ویراں نوں بھائیاں نوں سجناں نوں بیلیاں نوں متراں نوں السلام علیکم۔ آغاز ہو گیا ہے خدمتگار فاؤنڈیشن جہاں غم وہاں ہم راشن دا آغاز کیتا ہے تے میں دوستاں دے ویراں دے بھائیاں دے بہت خوش ہاں اور مشکور ہاں، انہاں دا شکر گزار ہاں جنہاں اس اہتمام وچ میرے نال تعاون کیتا ہے۔ اور یہ جڑا راشن اللہ دی رضا واسطے اور اللہ دی راہ وچ دتا چلا ہے، اے پہلا کاٹن جڑا ہے سی اپنی بھن ساڈی آئے نے، کیڑی جگہ تو آئے ہو میری بھن؟ ہے گندے نالے تو ویلے آئے ہیں، گندے نالے کولوں آئے نے جی۔ انہاں نے سنیا کسے کولوں کہ راشن ونڈن لگے نے تے او دے واسطے آئے نے تے انشاءاللہ انہاں نوں انہاں دے حصے دا راشن دتا جائے گا تے دوستاں دے ویراں دے بھائیاں دے سامنے میں الحمدللہ راشن لے کے مہربانی میرے اللہ خوش رکھے جی تواڈے اس چینل دا غریب ہاں تو بس مجبور ہے نہ میری مدد کیتی ہے جی الحمدللہ جی۔ اے راشن ہے جی جیڑا میری بھن نوں دتا چلا ہے تے اے راشن اللہ دی راہ سے ساڈے بھائی نے ساڈے دوست نے بڑے اچھے اساں تے بڑا زور لایا سی انہاں دا نام لیا جائے لیکن انہاں کہا کہ میرا نام نہیں لینا، اگر تسی بہت زیادہ اس کرتے ہو بہت زیادہ آندے ہو تسی صرف یہ کہہ لو کہ امریکہ والے بھائی نے راشن سانو لے کے دیتا ہے، اے انشاءاللہ اسی لوکاں تک تقسیم کراں گے اللہ دی رضا واسطے اور اللہ دی راہ وچ دیاں گے انشاءاللہ۔ پہلا کاٹن جڑا ہے میں اپنی بھن نوں دے لگا، میری بھن آئیے چل گئے اس تے امید نال آئیے جی میری بھن۔ بڑی مہربانی ویرے، اللہ سونا تانوں تندرستی دے سکھ دے جے تے ساڈیاں دعاواں آمین تواڈے نال نا اللہ راضی ہوے جے تے بس مجبور ہو کے آئیاں قرضدار ہاں تے اس واسطے نہ بھائیاں دا سنیا تے آئیاں تے نہ پلاوے نے میں راشن دتا نے میرے بچیاں تے بڑا رحم کیتا ہے تے اللہ پاک انہاں دی زندگی تے تسدید کرے، اللہ پاک انہاں دی صحت کرے تے اللہ انہاں تے خیر کرے تے تواڈے دی گزارش یہی ہے کہ بہت مجبور ہاں تے تعاون کریو اس میرے ویر تے اللہ عزت رکھے تے پیچھے قرضدار ہاں تے میری کوئی مدد ہو جائے تے کدھر میرے قرض دے وچ ہیلپ کر دیو تے تہاڈی بڑی مہربانی جی ضرور انشاءاللہ۔ لو جی اللہ خوش رکھے سب دوستاں نوں ویراں نوں بھائیاں نوں میں خوش آمدید کہنا وا جڑے میرے نال آئے نے اور جڑے میرے نال بیٹھے نے اور جڑے دیکھ رہے نے، بہت مہربانی جی، بہت شکریہ۔ آغاز تو کر دیا ہے انجام خدا جانے، اللہ پاک جو کرے گا بہتر کرے گا ساڈے حق اندر بھی اور انہاں لوکاں دے حق اندر بھی اور ادارہ خدمتگار فاؤنڈیشن دے حق اندر بھی۔ پاکستان زندہ باد، السلام علیکم۔